کر لے توبہ یار دے جانا مر بندیا، اوے کر لے توبہ یار دے جانا مر بندیا، پڑھ لے تو نماز تے جانا ہی مر بندیا، اوے کر لے توبہ یار دے جانا مر بندیا، پڑھ لے تو قرآن تے جانا ہی مر بندیا، اے میں دنیا وچ نہ اے میں تو خوب چلیا، اوے بھول گیا اے میں رب نے اوے تینوں کیوں گلیا، نیکیاں کر لے چار تے جانا مر بندیا، پڑھ لے تو نماز تے جانا ہی مر بندیا، اوے تو کی شے میں خان سکندر ہنڈ گئے نے، کچھ بھی نال نہیں لے گئے، اوے سب کچھ ایتھے چھڑ گئے نے، نا موت نو منو وسار تے جانا مر بندیا، کر لے توبہ یار تے جانا ہی مر بندیا، او اسرائیل نے او دولت تیری او لینی نہیں، کد لینی ہے جان تے او مہلت دینی نہیں، او اسرائیل نے او مہلت تینوں دینی نہیں، کد لینی ہے جان تے او مہلت دینی نہیں، نا اوے ماڑیاں محلے او سار تے جانا مر بندیا، کر لے توبہ یار تے جانا ہی مر بندیا، اوے پڑھ لے تو نماز تے جانا مر بندیا، کر لے توبہ یار تے جانا ہی مر بندیا، اپنے دلان دے اندر اے سوچیا کر ایک نہ ایک دنیا دے اندر چلے جانا ہے، اور توبہ بھی وہی بندہ کردا ہے، اللہ نو وہی بندہ مناندا ہے جے دے دل اندر اے بات ہوندی ہے یار میں چلے جانا ہے، مرن تو بعد پچھتان دا فائدہ کوئی نہیں ہوئے گا۔